ہاں، کھاؤ۔ السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ خواب ایہہ آ، آلائے ربکما تکذبان۔ میں تینوں دساں، اللہ دی اسی دتیاں ہوئیاں کیہڑیاں کیہڑیاں نعمتاں، انہاں نوں اسی کوڑیاں آکھاں گے۔ اسی شکر ہی نہیں ادا کر سکدے بھئی اللہ نے ساڈے واسطے کی کی شیواں بنا دتیاں۔ ایہہ فروٹ بنایا، فروٹ دے وچوں کیلا۔ ایس ٹائم میں جتھے بیٹھا ہاں، ایتھے نا دیسی کیلا اوہ پھٹیا ہویا ہے۔ ایتھے انہاں نے پودے لائے نیں نکے نکے لیا کے، دسدے نیں۔ تے ایہہ سارا ہن باغ ہی بنیا پیا ہے۔ ایہہ کوئی عام کیلا نہیں، اوہ جیہڑا ہائی بریڈ ہوندا ہے منڈیاں تے، تے اوہ آپاں لے تے کھانے آں۔ ایہہ بڑے شوق دا ہے، دیسی کیلا ہے، گھر ہی ایہہ پکاندے نیں۔ تے میرے نال چاچا ذاکر حسین، ملک ابرار حسین بھٹی، تے آپاں انہاں کول پچھنے آں بھئی ایہہ کدوں انہاں لائے نیں تے ایہدے تے کنا کو وقت کردے نیں تے مڑ ایہہ جا کے تے کیلا کھاون والا ہوندا ہے۔ ہاں چاچا ذاکر۔ جی۔ ایہہ کڈے کڈے پودے تے کدوں لائے سی؟ ایہہ چھوٹے چھوٹے پودے لائے ہن جیہڑے نا، مطلب ایہہ اس حساب وچ موسم انہاں دا ایہہ ہوندا بھئی جس لے وی لائیے، ایہہ پانی دی گاج تے ہو جاندے نیں۔ ایندا بھئی موسم نال کوئی تعلق نہیں۔ موسم نال بھئی ایس ویلے لانا ہے، ایس وقت چ لانا ہے۔ موسم نال کوئی تعلق نہیں ایندا۔ پانی تے کھلے نیں، ایندے نالوں لنگر آپاں لاہ لینا ہے، جیہڑا ہویا ہویا ہے۔ ہاں۔ تے اوہنوں تھلوں کٹ دینا ہے۔ اچھا۔ اوہدے تھلے ہور 2 توں 3 فٹ جاون، 4 فٹ جاون۔ اگاں مطلب ایہہ اوہدے نال نہیں لگنا ہے، ہور جیہڑا آپاں کٹ لینا ہے، ہاں۔ اوہدے نال نہیں لگنا۔ نویں پھٹنے۔ نویں پھٹنے نیں تھلوں، اوہ 4 فٹ جاون تے چار نال ہی لگسن۔ تے اوس لنگر نال ایہہ جیہڑے نال لاہ لینا، اوہ نہیں ہونا۔ ایہہ کنے چر چ ہو گیا؟ ایہہ چر انہاں دا کونی ہوندا، مثلاً کہ جیہڑا نا 1 مہینے وچ جیہڑا توڑ مکمل چڑھ جاندے۔ ایڈے ہو جاندے۔ ایڈے ایڈے ہو جاندے، پانی تے کھلے نیں۔ انہاں نوں کھاد سپرے دی کوئی لوڑ نہیں۔ سال دے وچ انہاں نوں مڑ پھل کنی واری لگدا؟ پھل انہاں دے وچ ایہہ بھئی جیہڑا نال ہن مکمل ہویا کھلا ہے، ہاں۔ اوندا آپاں لنگر لاہ لینا ہے۔ ایسے موسم وچ ہی اینوں لگنا ہے۔ ایسے موسم وچ ہی لگنا ہے۔ باقی اوویں کھلے رہندے نیں۔ باقی کھلے رہندے نیں۔ دیسی کیلا جو ہے۔ دیسی کیلا ہے۔ تے جیہڑا ویکھنا ہے بھئی ہن ایہہ اتاں مکمل ہو گیا ہے، اوندے نال لنگر لگ پونا ہے۔ تسی کیمرہ مار تے ویکھ لو بھئی تھلے آ کتنے ہوئے جاندے نیں۔ ایہہ مڑ بڑے شوق نال تہاڈے کول رشتہ دار وی لے جاندے، گھر ہی کھاندے جے۔ ایہہ گھر وی کھا لوی دے نیں، ویکھیا بھئی جے کوئی نہیں، مطلب منڈی تے وی گھلدے۔ منڈی تے وی منڈی تے وی دسدے نیں بھئی منڈی تے وی گھلدے ہن۔ تے اینوں جیہڑا مسالہ لاندے نیں، کنے دیہاں چ تیار ہو جاندا؟ اوہ 2 توں 3 دیہاں وچ، 3 دیہاں چ مکمل تیار ہو جاندا۔ دسدے نیں بھئی تناں ڈنگاں دے وچ نا مڑ ایہہ کھاون والا ہو جاندا۔ مسالہ کریٹاں چ لا، کریٹاں ہی لا کے رکھدے۔ کریٹاں وچ لا کے، لکڑ دے کریٹ ہوندے نیں، تے اوہدے وچ جیہڑا نا ایہہ مسالہ لا تے تے نال ہن آپاں نوں دسدے پئے نیں بھئی جے اینوں مڈھوں وڈھنا ہے، مڈھوں تے اتوں لنگر لاہ لینے نیں تے مڑ ہٹ تے اوہنے نہیں پھٹنا، اوہ نویں اوہدے چ اوہدے نال سائیڈ تے دو تن نکل آندے نیں ہور۔ 2-3 پھٹ جاندے نیں۔ تے اوہ جیہڑے دو تن پھٹدے نیں، ہاں جی۔ اوہ وی آپاں ویکھنے آں تے لنگر ایہہ کیویں لاہندے نیں تے کتھوں ایہہ وڈھدے نیں، بھئی ایہدے تے کنا وقت ہوندا ہے، ایہہ آپاں نوں وکھاندے نیں۔ تے آؤ آپاں ویکھنے آں۔ کیا کھڑا ہے؟ آہ گلا نواں پھٹیا کھڑا آ۔ ایہہ سارے یا نویں پھٹے کھڑے۔ ہاں، نویں۔ اوہ اُتے پکے کھڑے نیں۔ نہیں، اوہ چھوٹے نال۔ آہ نکے وی وکھاویں نا، نکے۔ یار، ایہہ تاں پورا وڈا سارا باغ ہی بنیا پیا ہے، ہیں بھٹی صاحب؟ ایہہ چھوٹے ہن۔ ہاں، نکے وی، آہ وی وکھاؤ۔ آہ وچ آ رہے۔ ایہہ پھٹے کھڑے، ایتھوں انہاں نے نا ایہہ پہلے وڈھ لیا سی۔ تے اوہ وڈھ کے تے کیلے لاہ لئے، پکا لئے، کھا لئے، تہانوں وی کھواساں۔ تے اوہ آ ہن مڑ آہ گلے پھٹے کھڑے نیں۔ آہ نکے، انہاں وڈیاں کیلیاں بن جانا۔ آہ ویکھو قدرت دا نظام۔ اوہ اپنے چھوٹا ہی ہے، اوہدے نال ہن مڑ لگ پیا۔ ایہہ جگہ لے آؤ، لاؤ۔ چل، وڈھنا شروع کر۔ لو جی، ایہہ ہن چاچا ذاکر اینوں وڈھدا پیا، کتھوں وڈھدا پیا؟ مڈھ توں کو کنا چھڈ کے، کو 4 فٹ چھڈ کے نا، تے اوہ وڈھدا پیا۔ چلو وڈھو جی، وڈھ کے دسو، وکھاؤ سانوں۔ ایتھے آ نا، اینوں ہتھ رکھ کے، وزن اُتے زیادہ ہے۔ آ بہو، ہن توں ہی رکھنا ایتھے ہتھ۔ وڈھ دے، وڈھ۔ تھلے نہ نپ دے۔ وڈھ دے، تھلے ڈیگنا ہی۔ ہاں، ایہنے ہن تھلے۔ بس، بس۔ آپے آواں۔ ہیں؟ ایہہ نال لنگر آ گیا۔ چل ایدھر آ جا، بس کھڑا رہن دے ہن۔ ایتھے ہی۔ ہاں، ہن اینوں گھر اگلا انہاں دا کم ایہہ ہے بھئی نالوں جیہڑا پکیا ہویا لنگر ہے نا، پکیا لنگر، اک منٹ، اودھر دی، اک منٹ اعظم، اودھر۔ ہاں، لے ہن وڈھدے پئے نیں، لنگر جیہڑا پک گیا ہے، تے آہ وڈھ لے ایہنے۔ تے ایویں چاؤ جی، تے تے لیاؤ باہر۔ چنگا بھارا اے۔ تے میں آہنا اک بندے کولوں چکیا وی نہیں نا 200 جانا۔ کیلا نال لگیا ہویا۔ چاچا، 200 اے؟ اتنا اے۔ ہاں، 200 کیلا ایہدے نال لگیا ہویا۔ اوہ تھلے تہاڈے حصے دے وی لگے ہوئے نیں۔ ایدھر آ لے۔ اوہ چیک کریں نا۔ تھوڑا ہتھ رکھ۔ جاؤ تو لاہ کے تھلوں۔ لو جی۔ ایتھے ہن لیا صاف کر۔ نپی رکھو۔ لو جی، اوہ کیلا وڈھیجا، تسی ویکھیا، اوہ بوٹا سارا ایہناں وڈھ دتا، تھلے کوئی 4-5 فٹ چھڈ کے۔ ہن اوہ نویں اوتھے پھٹ جاسن، جیویں چاچا دسدا پیا سی۔ تے آہ لنگر پک گیا۔ آہ کیلے دا ویکھو تسی بھئی کیڈے کیڈے کیلے نیں، دیسی کیلا۔ ایہہ آ ویکھو۔ پوری گٹھ تے گٹھ لا۔ ہاں، ایہہ نا، ایہدا، اوہ دوئے کیلے نہیں نیں۔ آہ ویکھو نا۔ ایہہ آ ویکھو۔ لے، آہ میری تے گٹھ وی نکی پئی۔ ہیں؟ آہ گٹھ ڈوڑ دا کیلا اے دیسی، ایہہ دیسی کیلا۔ اچھا، ایہہ ہن جی لنگر لاہ لیا تسی۔ ایہہ بھٹی صاحب، ہن ایہنوں جاندے تسی کی کرو گے؟ اوہ تاں آپاں نوں دسدے نیں بھئی اس توں بعد ایہنوں وڈھن توں پچھے اسی ایہنوں کی کرنا؟ ہاں جی۔ ایہنوں بھائی جان نا ایہدی تیل پانی ہوندی، کریٹ دے وچ پا کے، مصالحے دی پڑی ہوندی 30 روپے دی۔ 30 روپیاں؟ 30 روپے۔ اوہ دو پڑیاں دے وچ پا دینیاں۔ اچھا۔ تیسرے دن ایہہ تیار۔ اچھا، 3 دن ایہنے وچ اوہ کریٹ دے رہنا اے۔ ہاں جی۔ تے تروں دن پچھوں ایہہ تیار ہو۔ اخبار دے کے بند کر دے۔ اخبار دے کے بند کر۔ تیسرے دن ایہہ تیار ہو جائے۔ تریے ڈنگ ایہہ تیار ہو گیا تے کھاون والا ہو گیا۔ ہاں جی۔ آہ وچ اک رنگ دتی وی کھڑا۔ تے آہ رنگ دتی کھڑا۔ ایہہ کھا گئے کوئی آ۔ کوئی نا، پکھو کھا گیا۔ پکھو کھا گیا۔ آہ مورا ہویا کھڑا۔ پکھو کھا گیا، پکھواں وی ایتھوں ہی کھانا اے۔ آہ ہور وی وچ۔ ایہہ پکھو کھا گیا۔ نہیں، ایہہ مڑے پکھواں دے کھادے نوں بیماری نہیں اے۔ بیماری نہیں اے، پکھواں کھادے نا، وچوں ویکھا، وچوں کھادے۔ لو جی، تسی دیسی کیلا ویکھیا اے، جیہڑا اگے پتہ نہیں ویکھیا نے کہ نہیں۔ اج آپاں ایہہ ویکھ لیا اے۔ تے ایہدی پیل ہن پا دیسن، پئے آہندے نیں بھئی اوہ 30 روپیاں دی پڑی لیا کے نا مصالحے دی، تے کریٹاں چ لا کے جدوں ایہہ تروں دیہاں چ پک گیا، کھاون والا ہو گیا، تے مڑ تسی ساڈے نال رہیا جے، ایہہ آپاں رل تے کھاساں۔ تے چاچا، ایندا بھار کنا کو اے؟ بھار میتھوں تاں چکیا نہیں جاندا پیا، میں نہیں، آہ کیلا کنا کو لگیا ہویا سی نال کو اے؟ کنا کو اے؟ ایہہ میرا تاں گویڑ اندر اے، بھئی 200 دے اندر۔ ہک لونگر دے نال دسدے پئے نیں بھئی 200 کیلا لگیا ہویا اے۔ 5-10 گھٹ۔ ایہہ بڑی گل اے جی۔ تے منڈی تے وی ایندا بھا مڑ دیسی دا چنگا لگدا اے۔ دیندے ہی کائی نہیں سانوں۔ ایویں ہی رکھ لیندے نیں۔ لے، مطلب بھٹی صاحب 20 روپے درجن وی نہیں لیندے یار۔ اچھا، اوتھے نہیں لیندے تے کدوں دیندے نیں؟ اودوں مڑ آہندے نیں 250-300 دی درجن، ہیں؟ اودوں کیلا 30 دا ہک ہو جاندا اے تے ایہہ تاں 50 دا نہیں ہک وارا کھاندا۔ جیڈا ایہہ ڈوڑ دو گٹھاں دا کیلا اے۔ پر چلو، مرضی اے منڈی والیاں دی، ہیں؟ منڈی والیاں دا آہدے ہی اے۔ ہاں جی۔ ہاں، روہ ریت ورتنی اے۔ ساڈی جناب، ایہہ سارا 100 روپے دا وکدا اے منڈی تے۔ آہ ہک لونگر اے۔ ہاں، ہک لونگر۔ 100 روپے دا؟ 100 روپے۔ اچھا۔ جدوں پیل پا کے تے منڈی تے گھلدے نیں۔ پک کے تیار ہو جانا اے۔ تے ہک 100 روپے دا اوہناں دینا پورے لونگر دا۔ ہاں جی۔ درجن دی گل ہی کوئی نہیں۔ نہیں، کوئی درجن دی اگاں گاہک نال اوہناں گل کرنی۔ بس تینوں درجن 200-250 دی اے۔ بالکل۔ چک تے ویکھ لے۔ نہیں، اوہ چوندا نہیں پیا بھئی، ایہہ من توں اُتے ایندا بھار اے۔ ایندا بھار ہی من توں اُتے اے۔ اوہ 200-250 دا کیلا لگیا کھڑا اے۔ ہاں، اتنا کیلا اے۔ لے وی بیلیو، دیسی کیلا تسی ویکھیا۔ تے چاچے ذاکر نے آپاں نوں جنی گل دسی اے، ایہہ سچی تے سچی گل اے۔ بھٹی ابرار نے اپنے نال، اوہناں دا ایہہ پورا باغ بنیا پیا اے۔ ایہہ نالے دی کھمب دے اُتے اوہناں لا دتا۔ ساری آپاں ویکھ کے گل بات کیتی تے دیسی کیلے دا آپاں نوں پتہ لگ گیا بھئی کیویں ہوندا اے۔ تے اگاں منڈیاں تے تے ریڑھیاں تے پیا ہویا، ایہہ آپاں نوں مڑ کیویں ڈھیندا اے۔ اوتھے دی قدر ہوندی اے، ایتھے نہیں ہوندی۔ ایتھے دی قدر نہیں ہوندی بھئی جتھے ایندے تے وقت ہوندا پیا۔ ہن اوہ جیویں بوٹا وڈھدے پئے سن، اوہ کسے دے اُتے ڈگ پوندا، دھون ٹٹ جاندی۔ دھون ٹٹ جاندی۔ آہ کیلا اوتھے جا تے پچھیا نا تاں اوہناں آکھنا ہک اے 20 روپیاں دا۔ ہاں۔ آہ ہک 20 روپیاں 20 دا وی کتے، میں آہنا بھئی ایہہ کتیاں 50 دا دیسن۔ 30-50 دا نہیں، ساڈے کولوں تاں اوہنے ایویں ہی پانا اے نا۔ تے جے اوتھے کوئی کیہڑے رہے ہوئے ہوندے نیں وچوں چگے ہوئے، ہاں۔ اوہ آہندے نیں آہ لے جاؤ، آہ تاں 15 روپیاں دا ہک نیں۔ 15 روپیاں دا ہک۔ جیہڑے رہے ہوئے ہوندے نیں۔ ہاں۔ یا ساڈے کیلے ویکھ لو بھئی جیہڑا نا گٹھ نالوں زیادہ اے۔ نہیں بھئی میاں منڈی والیاں دھیان کرو۔ تے چاچا جی وی آہندا پیا، بھٹی ابرار آہندا پیا، کوئی تہاڈا وی حق بندا اے بھئی جنا وقت ہوندا پیا نا، ایہہ 100 دا لونگر نہ لیا کرو۔ کوئی تاں اللہ دے بندے 800-900 دا لیا کرو۔ چنگا اے کیلا نرویا۔ پنج کیلے بندہ کھا لے، نرویا اے۔ رج جاندا، روٹی دی لوڑ نہیں۔ دو نہیں کھویندے۔ ہیں؟ پنج میں نا دو نال رج جانا اے۔ جیڈا کیلا اے۔ جیڈا کیلا اے۔ تے اوتھوں درجن وی لے لویے تے بندے دا پھٹک نہیں لگدا، آہندے نیں لے ایندے نال کی بنے، کجھ وی نہیں۔ لے بھئی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔